حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ فتوح الغیب دے اندر لکھیا، آپ نے فرمایا منو ایک دن خواب آیا حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ، آپ فرماتے ہیں میں خواب وچ شیطان نو ویکھیا تے جدوں میرے سامنے شیطان آیا بڑی بدصورت شکل، میرا دل کیتا کہ میں انہوں قتل کر دیواں۔ جدوں میں قتل کرن دا ارادہ کیتا نا تے شیطان بولیا کیا تسی مینوں اس وجہ تو قتل کرو گے کہ میں لوکاں نوں گناہ والے پاسے لانا؟ کہنے لگا میں تے صرف اشارہ کرنا، بندہ گناہ والے پاسے آپ جاندا ہے، او دے کول طاقت ہے گناہ تو روک بھی سکتا ہے لیکن گناہ والے پاسے آپ جاندا ہے۔ تو حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے کم بندے دا اپنا ہوندا ہے، کرتوت بندے دا اپنا ہوندا ہے، شیطان صرف تیلی لاندا ہے، چنگاری تے اسی آپ تیز کرنے ہیں نا، اگ تے اسی آپ تیز کرنے۔ اس واسطے رب نے سانو دوویں نفس دیتے، نفس امارہ بھی موجود، نفس لوامہ بھی موجود، جتھے گناہ دی رغبت والا نفس ہے نا اتھے نیکی والا نفس بھی موجود ہے۔ اس واسطے بندے دے اپنے اختیار دے اندر ہے کہ بندہ کی کردا ہے، بندہ دنیا منتخب کردا ہے یا رسول اللہ دا دین منتخب کردا ہے۔ اور اے جنازے تے آن دا، کلاں تے آن دا، رسماں تے آن دا اے مقصد نہیں ہوندا کہ جا کے منہ وکھا کے آ جائیے، جا کے چہرہ وکھا کے آ جائیے وی جناب اسی آ گئے ہاں تساں وی جدوں ساڈے مر جان تے آنا، اے مقصد نہیں ہوندا۔ مقصد اے ہوندا ہے کہ جدوں تسی کسے دے مرن تے آؤ نا تے اوتھے آ کے اپنی موت نو یاد کرو۔ فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ بندہ رکھیا سی تے او دے آپ نے تنخواہ مقرر کیتی سی، کوئی تنخواہ مقرر سی، وہ ڈیوٹی ایسی کہ اس آنا ہے تے فاروق اعظم نو آ کے کہنا عمر موت نو یاد رکھنا ہے، موت نو نہیں بھولنا۔ انہوں بندہ روزانہ آندا، روزانہ آ کے موت نو یاد کراندا، اے عمر موت نو یاد رکھنا، مجلس وچ کھڑا ہو کے روزانہ اسے اعلان کرنا عمر موت نو یاد رکھنا۔ ایک دن نہ فاروق اعظم نے فرمایا جا چلا جا تیری ضرورت نہیں، آج میرا کام ختم ہو گیا۔ وہ بندہ کہنے لگا حضور کوئی غلطی ہو گئی، معافی عطا فرماؤ، وجہ کی ہے تسی منع کیوں کر رہے ہو؟ آپ نے فرمایا میری داڑھی ایک سفید بال آ گیا، فرمایا ہن چین نہ لے ہی بیٹھ نہیں دے گا، تیرے ہوڑے اعلان کرن دی لوڑ کوئی نہیں۔ ساڑھے داڑھی دے ایک وال نہیں، ساری داڑھی بھی سفید ہو جائے، سارے جسم دے وال بھی سفید ہو جائے، پھر بھی سانو خیال نہیں آندا نماز دا، پھر بھی سانو خیال نہیں آندا قرآن دا، پھر بھی سانو خیال نہیں آندا حضور دے دین دا۔ کیڑی اساں حضور دے دین نال نسبت لائی؟ کیڑا اساں پیر دا ہاتھ پھڑیا جس پیر نے آج تک سانو حضور دے راہ تے بھی نہیں لایا؟ کیڑے اساں جناب اپنے مولوی دا یا کیڑے شیخ دا ہاتھ پھڑیا جس آج تک سان دین والے پاسے ہی نہیں لایا؟ اسی آپ نہ لگ سکے۔ حضور علیہ السلام نے فرمایا قیامت دے دیہڑے میں معراج دی رات جہنم دا نظارہ کیتا، جہنم دے اندر میں ایسے مرد ویکھے جنہاں دیاں چیخاں نکل رہیاں سن اور انہاں دے جسماں دے اتوں اگ دیاں کینچیاں نال کھال کٹی جا رہی سی۔ سرکار نے فرمایا میں جبریل کو پوچھا جبریل کون نے؟ عرض کیتا گیا یا رسول اللہ اے او نے کہ جڑے انہاں چیزاں نال اپنے جسم نو سوار دے سن جنہاں چیزاں تو رب تے او دے رسول نے منع فرمایا۔ رب تے او دے رسول نے منع فرمایا کہ عورت دی مشابہت اختیار نہیں کرنی، رب تے او دے رسول نے منع فرمایا کہ عورت دے مشابہت دے مطابق اپنا چہرہ نہیں بنانا۔ جڑا عورت دی مشابہت دے مطابق اپنا چہرہ بناوے او اج تک کہندا رہے کہ میں حضور دا عاشق ہوں، ہو سکتا ہے؟ آج تک کہندا رہے میں جناب حضور دے دین دا وفادار ہاں یا میں حضور نال محبت کرن والا، ہو سکتا ہے؟ کدی بھی نہیں ہو سکتا جدوں تک اعلان دے اوتے عمل نہ ہوئے۔ اعلان ساڈا ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ، اعلان تے عمل ہی نہیں، پھر اعلان کدے کھاتے دا؟ اعلان دا مقصد کی ہے؟ اعلان دی وجہ کی ہے؟ اعلان دی وجہ تے ایسی کہ اسی جناب حضور دے دین دے تابعدار بن دے، حضور دے دین دے فرما بردار بنے، لیکن اساں حضور دے دین نو بالکل سائڈ تے کر دیتا۔ وہ امامت دی شرائط نے تے امامت دی شرائط جو ایک شرط ہے کہ جڑا امام ہوئے نا احسن وجہن، سونے چہرے والا ہوئے، جدا چہرہ سونا ہوئے نا وہ امامت کرائے۔ تے امامت دے مسلے تے کون کھڑا ہوندہ ہے؟ جدے منہ تے داڑھی ہوندی ہے، جدے منہ تے حضور دی سنت دے مطابق سجاوٹ ہوندی ہے، وہ امامت دے مسلے تے کھڑا ہوندہ ہے۔ انہوں شریعت کی کہہ رہی ہے کہ سونے چہرے والا، یہ مطلب ہے جدے منہ تے داڑھی نہیں ہوتا چہرہ بھی سونا نہیں۔ اسی ہمیں شیشے دے کے کھلو کے باویں گھنٹہ بھی شیو کر دے رہی ہے نا، یہ مطلب ہے ساڑا چہرہ سونا نہیں بنے۔ شریعت انہوں سونا کہہ رہی ہے جدے منہ تے حضور دی سنت، جدے منہ تے داڑھی موجود ہے، جدے منہ تے حضور دا حلیہ موجود ہے، حضور دا عکس نظر آندا، اوتھے محبت موجود، اوتھے حضور دا دین موجود، اوتھے حسن موجود۔ اساں اس حسن نو چھڑ کے اساں انگریز دی کاپی کریے، اساں جناب انہاں دی کاپی کریے جنہاں کدی ساڈی کاپی کرن دی کوشش نہیں کیتی۔ آج تو 70 سال پہلا 74 سال پہلا پاکستان محبوس سی، قید سی، پاکستان آزاد نہیں سی ہویا،
ادو جناب ہندو آئے انگریز آئے انہاں سانو اپنا نظام دیتا انہاں ساڈے اندر اپنا کلچر چھڑ دیتا ساڈے اندر اپنے تہذیب و تمدن چھڑ دیتا اسا انہاں دا سب کچھ اختیار کر لیا لیکن انہاں نو اپنا کچھ نہیں دیتا سب کچھ ساڈے اندر ہندوازم بھی موجود ہے شادیاں دی رسماں ویکھ لو ساڈے اندر عیسائیت دا نظام بھی موجود ہے ساڈے اندر یہودیت دا نظام موجود ہے الہادیت دا نظام موجود ہے ساڈے اندر قادیانیت دی رمق نظر آندی بعض جگہ لیکن انہوں نے اسی کچھ نہیں دے سکتے وہ اپنے مذہب نال اتنے مخلص ہیں نا اور اپنے مذہبی پیشوا دی اپنے مولوی دی اتنی قدر کر دیں کہ جناب ہاتھ دی کونی وہ ہر جگہ تے اپنے مذہب دی گل کر دیں ہر پلیٹ فارم تے اپنے میں مودی دا بیان سنیا مودی انہوں دا بڑا بڑا لیڈر وہ آندے جناب میرے نہیں میرے واسطے سب تو اگے میرا مذہب ہے اور وہ رکھ دیں وہ متعصب ہیں اپنے مذہب دے اندر لیکن اسا اپنے مذہب دے اندر متعصب نہیں ہوئے نہ ساڈے حاکم ہوئے نہ ساڈی عوام ہوئی نہ ساڈے محراب و ممبر دے بہن والے بندے ہوئے نہ ساڈے گدیاں تے بہن والے پیر ہوئے دین نال مخلص نہیں ہوئے دین دے اخلاص میں چھڑ دیتا آج در بدل دیاں ٹھوکراں کھا رہے حضرت امام حسن عسکری رضی اللہ تعالیٰ نیشا پور آئے نا آپ دی زیارت واسطے لوگ اکٹھے ہوئے ہزاراں دی تعداد مجمع لگ گیا اعلان کیتا جناب امام حسن عسکری اپنی زیارت کروان لگے آپ نے نقاب پایا ہویا سی ائمہ اہل بیت وچوں آپ نے نقاب ہٹایا نا آپ دا حسن تے آپ دا جلال ویکھ کے کئی بندے بے ہوش ہو گئے سینکڑے دی تعداد دے اندر لوگ رش کھا کے ڈھہ پے جدو ہوش آیا نا تو پھر اعلان ہویا کہ خاموشی اختیار کرو لوگ چیخا مار رہے سن رو رہے سن اعلان ہویا خاموشی اختیار کرو امام حسن عسکری حدیث سنان لگے جدو خاموشی ہو گئی علماء بہ گئے طلباء بہ گئے ہزاراں دی تعداد دے اندر آپ نے حدیث بیان کی تھی آپ نے فرمایا حدثنی ابی موسیٰ الکاظم میں اپنے والد ابو موسیٰ کاظم تو سنیا موسیٰ کاظم تو سنیا ان ابی جعفر الصادق انہاں اپنے والد امام جعفر صادق تو سنیا ان ابی محمد الباقر انہاں اپنے والد امام محمد باقر تو سنیا ان ابی زین العابدین انہاں اپنے والد امام زین العابدین تو سنیا ان ابی الحسین انہاں اپنے والد امام حسین تو سنیا ان ابی علی ابن ابی طالب انہاں اپنے والد مولا علی کو سنیا مولا علی نے فرمایا حدثنی حبیبی وقرۃ عینی رسول اللہ فرمایا میری اکھاں دی ٹھنڈک تے میرے محبوب میرے مصطفیٰ نے میں دسیا قال حدثنی جبریل سرکار نے فرمایا میں جبریل نے دسیا سمعت رب العزت یقول کہ جبریل نے آکھے کہ میں رب نو سنیا رب فرما رہے سی لا الہ الا اللہ حسنی لا الہ الا اللہ میرا قلعہ ہے میرا احاطہ فمن قال داخل حسنی جس لا الہ الا اللہ منہ چو کہہ دیتا ہوں میرے قلعے دے اندر داخل ہو گیا ومن داخل حسنی آمین من عذابی جیڑا میرے قلعے دے اندر داخل ہو گیا میں انہوں اپنے عذاب کو محفوظ کر لینا اس قلعے دے اندر آ کے اسی اتنی بغاوت کر رہے ہیں جیڑا رب دے قلعے دے اندر آ جائے رب دی مرضی تو بغیر کم کر سکنا جیڑا رب دے قلعے دے اندر آ کے رب دی مرضی تو بغیر کم کر رہے ہیں تو مطلب رب نال غداری کر رہے ہیں رب نال دو نمبری کر رہے ہیں رب نال ہاتھ کر رہے ہیں جیڑا رب نال ہاتھ کرے پھر او دا حشر کی ہوئے گا دنیا چ عزت پا سکدا اج ساڈی ذلت رسوائی دی وجہ ہے اسا رب نال ہاتھ کیتا رب دے دین نال ہاتھ کیتا جیڑا رب تے رب دے دین نال ہاتھ کیتا کرے نا رب اونوں ایویں ذلیل کردا جویں اج اسی ہو رہے ہیں سارے پاکستانی ہو رہے ہیں اسا رب دے دین نوں این سٹیا جویں جناب سٹن دا حق ہوندا اسا گلاں منافقین دے خلاف کرنے گلاں انہاں دے خلاف کرنے جڑے حضور دی دشمنی وچ کھلوتے اسی تے حضور دی صفحہ وچ کھلو کے حضور دے دین نال دشمنی کر رہے ہیں حضور نے فرمایا ایک وقت آنا ہے قیامت دے قریب عورتاں لباس پائے ہون گے لیکن ننگیاں ہون گی بشارین حدیث فرمانے نے یہ وجہ کی ہے عورتاں شارٹ لباس پان گیاں نکے لباس پان گیاں اور دوسری وجہ ہے کہ ایسے لباس پان گیاں جڑے انتہائی پتلے ہون گے جنہاں وچوں بدن دا عکس نظر آئے گا اور ایسے لباس عام بلکہ ایسے ہی لباس چل رہے ہیں اس دور دے اندر ایسے لباس میرے نبی نے فرمایا لباس پا کے بھی ننگیاں ہون گی سرکار فرمانے جہنم دے کنویں دے اندر میں انہوں نے دیکھیا کہ پیپ پئی اور خون دے اندر ڈوبیاں ہوئیں اور انہاں دیاں آوازاں چیخاں دیاں نکل دیاں جی وہ کتیاں درد دی شدت نال بھونک دیاں اس حال دے اندر اپنی ماما بہناں بیٹیاں نو اپنی اولاداں نو اپنے پتراں چھڑ دیتا جس حال دے اندر حضور نے ذلت دا سامان دسیا ذلت دا مقام دسیا اسا اپنے اولاداں نو اپنی نسلاں ذلت ال دھکیل دیتا لیکن اتنا گوارا نہیں کیتا انہاں مسیتیں باڑ سکیے انہاں قرآن پڑھا سکیے
اگلے دن میں ایک جگہ تے نکاح پڑھا رہا سا، وہ جڑا چھوڑ سی چنگا پلا دی عمر لنگی تے پڑھیا لکھیا لگ رہا سی، کسی کالج یونیورسٹی دا پڑھیا لکھیا، قسم بخدا انہوں اعوذ باللہ من الشیطان الرجیم پڑھنا نہیں سی آ رہا، 3 تو 4 باری پڑھایا، کی ایسا دین دیتا اولادہ نو کہ کلمہ بھی نہ پڑھنا آوے، بسم اللہ بھی پڑھنی نہ آوے، قرآن سیدھا پڑھنا نہ آوے، دین دے ٹھیکیدار پھر بھی اسی، مسجد دے چودھری پھر بھی اسی، خانقاہ دے چودھری پھر بھی اسی، ملک پاکستان تے پھر بھی مسلمان اسلامی حکومت ہے، اسلامی جمہوریہ پاکستان، کہاں اسلام رہ گیا اس پچھو کہ بندے نے کلمہ بھی پڑھنا نہ آوے۔ اور حضور نے فرمایا قیامت دے قریب ایک وقت ہوئے گا اتھے جناب کلمہ تے لوکاں نو آندا ہوئے گا، کلمہ پڑھنا آندا ہوئے گا، لیکن انہاں کول جدوں پوچھا جائے گا نا کہ جناب کی پڑھ رہے ہو، آکھن کے پتہ تے نہیں کی پڑھ رہے ہیں، بس اپنے بڑیاں نو سنیا سی پڑھدے ہیں، بس اونجی پڑھ رہے ہیں۔ اے حال ہویا پیا، کنوں پتہ ہے کلمے دی اصل کی ہے، کلمے دی حقیقت کی ہے؟ کلمے دی حقیقت حضور دے دین نال وفا ہے، کلمے دی اصل حضور دی محبت ہے، جدے اندر نہ وفا ہوئے نہ حضور دے دین نہ حضور دی محبت ہوئے، وہ جناب کلمے دا کی اس کلمہ کی پڑھیا، اس اپنی اولاد نو دین کی دیتا، آج تک قرآن اپنی اولاد دا سیدھا نہ کر سکے، وہ گلاں انہاں دیاں کرنیاں جنہاں اپنی اولاداں کٹوا دیتیاں، اپنا آپ کٹوا دیتا دین واسطے، گلاں انہاں دیاں کرنیاں، نعرے انہاں دے لانے، تو کردار یزید دا اپنانا، عجیب تیری سیاست، عجیب تیرا نظام، یزید سے بھی مراسم حسین کو بھی سلام، وہ تو امام علی مقام نو سال بعد سلام کیتا، تو سارا سال کرتوت یزید علی، کوئی مولوی گل کر دے تو مولوی کوڑا لگے گا، مولانا صاحب گل اینج نہیں کرنی، گل ڈاڈی، قسم بخدا اسی جو تربیت اپنی اولاداں دے رہے ہیں نا، اسی جو حال اپنی اولاداں دا کر رہے ہیں، اور اولاداں ساڑیاں کالجاں یونیورسٹیاں دے اندر پڑھن والے بچے اس استاداں نو نکلن تو بعد اداریاں دے اندر کوٹ دردن، اگر استاد کوئی ڈاڈی گل کر دے ساڈے خلاف گل کی ہوئی، گروپ دے گروپ ٹولے بڑے ہوئے استاداں جناب کوٹ دے تو ساڈے خلاف گل کیتی کالج دے اندر، جس اپنے مدرس کا ہاتھ کرنا، لیکن اسا گوارا نہیں کیتا کہ مدرسے دے اندر انہوں پائیے کوئی دین دی تربیت دئیے، کوئی دین دا نظام دئیے، کوئی دین دی تبلیغ انہوں سکھائیے، نہ اس پاسے اسا نہیں، اسا آکے انہوں روٹی بھی دینی، روٹی دا ذمہ رب نے اپنے کول رکھیا، کسی دنیا دار کول نہیں ہے، لکھا پی ایس ڈی کیتے رلدے پہنے سڑکاں دے اتے چھٹے کھا رہے، لکھا ایم فل کیتے تے ایم اے کیتے چھٹے کھا رہے، نوکریاں نہیں لب رہی، لیکن کوئی قرآن پڑھیا در بدر دیا ٹھوکرا نہیں کھا رہے۔ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ نے کو ایک منگتا آندا سی، روز آندا سی، او آپ انہوں روز دین دے، اللہ دے نا تے دیو، آپ روز عنایت کر دے۔ ایک دیڑے آیا نا تے فاروق اعظم نے فرمایا کی میرے کو روز منگن آ جاندہ، اذهب تعلم کتاب اللہ، جا کے اللہ دا قرآن پڑھ۔ بندہ چلا گیا، مڑ کے وہ بندہ فاروق اعظم دے دروازے تے نہیں آیا۔ ایک دن ہمیں لگ دیا سر راہ مل گیا، ملاقات ہو گئی، فاروق اعظم نے فرمایا یار تو میرے تو ناراض ہو گیا، میں تے ایویں آکھیا سی کہ جا کے اللہ دا قرآن پڑھ، میں تے نہیں سی آکھیا کہ تو میرے کو منگن نہ، میں تے رب دا قرآن پڑھن نو آکھیا سی۔ وہ کہنے لگا اے عمر انی وجدت فی کتاب اللہ ما اغنا عن باب عمر، اے عمر جدو دا میں رب دا قرآن پڑھیا نا، رب دے قرآن نے منو عمر دے دروازے تو بے نیاز کر دیتا۔ رب دا قرآن تے بے نیازی دیندا، رب دا قرآن تے کشادگی دیندا، رب دا قرآن سکون دیندا، رب دا قرآن سہولت دیندا۔ ٹینشناں پریشانیاں گھراں چوں ختم کیوں نہیں ہو رہی؟ جدو ساڈے دین دے اندر گھراں دے اندر دین داخل ہوئے گا اودوں ٹینشناں ختم ہون گیاں۔ اسا دین نو اینج کڈ کے گھروں باہر سٹیا تے الماری دے اوتے سونا سجا کے قرآن رکھ دیتا۔ اے جناب قرآن دی ہے الماری دے اوتے جگہ، قرآن دی جگہ رب نے سینے دے اندر رکھی، رب نے ایتھے رکھی، وہ صحیفے دے طور تے محفوظ ہے، لیکن ایتھے محفوظ کرنا قرآن، جس ایتھے محفوظ کیتا نا وہ منزلہ بھی جنت چیویں ہون گی۔ فاروق حضرت صدیق اکبر تے فاروق اعظم دے متعلق حضور نے فرمایا کہ قیامت دے دیہاڑے جنت جنتی جان گے نا تے فاروق اعظم تے صدیق اکبر بلندی تے ہون گے۔ سرکار نے فرمایا کہ جویں دنیا تے لوگ آسمان تے ستاریاں نو ویکھ دین نا، ایویں جنت تے جنتی صدیق و عمر دی زیارت کرن گے۔ فرمایا جکھا چاہ کے ویکھن گے کہ وہ صدیق تے وہ فاروق ہے، اتنا بلند تھا نہیں لیکن تھوڑا جا مقام تے لب سکتا نا قرآن دی برکت نال، نہیں تو پھر بولنے ہی نہیں جہنم دے یا قبر دا عذاب ہے، وہ تو لبڑا ہی لبڑا ہے جس کرتوت 2 نمبریاں نے کیتے، جس دین تو منہ پھیریا، دین تو انحراف کیتا۔ رب نے نمازاں فرض کیتیاں، رب نے روزے فرض کیتے، حج فرض ہے، جدے کول استطاعت ہے، پیسہ ہے، زکوٰۃ
جہدے کول نصاب موجود ہے، مال موجود ہے، سال گزر گیا وہ فرض ہے، عشر فرض ہے جہدے کول زمین موجود ہے، لیکن لوگ زکات کٹن تو آ رہی، عشر دین تو آ رہی، غریب دی غربت دا مذاق اڑایا جا رہا ہے۔ کوئی غریب آ جائے تو ٹھڈا مار کے پڑا، غریباں دے بارے کول منگن والے دے بارے کہ جناب انہاں تے کاروبار بنایا، تینوں کی پتا اس کاروبار بنایا کہ نہیں بنایا؟ تو ایویں بڑا فلسفے دان بن رہے، اور اساں ساڈے ذہن کتوں خراب ہوئے اخباراں پڑھ پڑھ کے۔ اے اساں خالی پیٹ اخباراں پڑھن دی بجائے قرآن پڑھیا ہوندا نا، سانوں پتہ ہوندا دین کی ہے۔ سویرے اٹھدے آجے ناشتہ بھی نہیں کیتا ہوندا تے اخبار آتے ہوندی، چاہ دا کپ آتے نال اخبار آتے۔ قرآن پڑھ کے یار ویکھ تن دین دی سمجھ آوے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا للصائل حق ولو جاء علی فرس، فرمایا اگر تیرے کول گھوڑے تے بہ کے بھی منگن والا آ جائے نا تے پھر بھی تیرا حق کیوں دے؟ تیرے کول رب دے نا تے منگدا پیا، تینوں کی پتہ اودی مجبوری کی ہے؟ تو مذاق اڑا رہے۔ 10 روپے جیب وچوں کڈ کے جڑا اولاد نوں 50 دے دیندا، نیٹ دا مہینے دا 2500 خرچ کر دیندا، اخبار تے خرچ کر دیندا، کیبل دا بل دے دیندا، بجلی دا ہزاراں بل دے دیندا، گیس دا بل دے دیندا، لکڑاں بال کے جناب پیسے لٹا دیندا، لیکن انہوں اتنا گوارا نہیں ہوتا کہ 10 روپے جیب وچوں کڈ کے غریب نوں دے دے۔ ایک آیا، دوجا آیا، تیجا آیا، چوتھا آیا، جتنے آئے دے تین رب نے عطا کیوں کیتا؟ تین رب نے دیتا کیوں؟ تیریاں جیباں دوویں بھریاں ہون پھر بھی تو آ کے جناب ایسے کاروبار بنا کے بیٹھے ہوئے۔ قسم بخدا انہاں اکھاں نال میں کئی غریباں نوں ویکھیا، کتنی دیر کھڑیا ہو کے ویکھیا کہ لوگ لنگدے جاندے نے کولوں کوئی 10 روپے بھی دے کے راضی نہیں، اور وہ جڑے گھنٹیاں دے اندر کوئی 10-20 روپے کماندے نے انہاں دے بارے اسی گول کرنے کہ جناب انہاں کاروبار بنائے۔ کاروبار تے ایسا بنائے حلال حرام اکٹھا کر کے، کوئی پتہ نہیں کیویں تجارت کر رہے ہیں، کوئی پتہ نہیں کیویں فصلاں دی کڑائی کر رہے ہیں، کوئی پتہ نہیں کیویں ایسا جناب مزدور فصلاں لائے نے، کوئی پتہ نہیں کیویں دے اسی کام کر رہے ہیں، حلال حرام اکٹھا کر کے آپ بھی کھائی آ رہے ہیں، اولاداں نوں بھی کھوائی آ رہے ہیں، لیکن وہ سانوں کاروبار نظر نہیں آندا۔ اپنا کاروبار سانوں غریب دا نظر آندا جہدے کول کھان نوں روٹی بھی نہیں۔ اتنے غریب غربت دا شکار ہو کے موت دے ہتھاں جاندے نا، اتنے غریب اسی اندازہ نہیں کر سکتے۔ اپنی اولاداں ویچ چھڑ دین، اپنی اولاداں ہتھاں نال کو چھڑ دین، آپ خودکشی کر لیندے، لیکن اسی انہاں دے پرسانے حال نہیں بنتے، اسی انہاں دا خیال نہیں کرتے۔ اساں مسلمان ہو کے غریب دا خیال نہیں کرنا، پھر ساڈے مسلمان ہون دا فائدہ، پھر ساڈے گل کرن دا فائدہ، پھر ساڈے آکھن دا فائدہ کہ اسی حیدری ہاں، مولا علی دے منن والے۔ مولا علی تے نماز پڑھ رہے سن تے منگن والا آیا، آپ نے انگوٹھی ہے نماز پڑھنے ہاتھ نال دوجے ہاتھ نال لا کے اودے نال سٹ دتی، اور میں علی دے در تو منگتا خالی نہیں جا سکتا، تو منگن والے لوٹاندے نہیں سن۔ سرکار دی بارگاہ وچ منگن والا آئے، سرکار نہ لوٹان۔ ایک کافر آیا سرکار دی بارگاہ دے اندر، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم تشریف فرما سن، صحابہ بھی سن۔ اس آگے کہ یا رسول اللہ، اے مسلمانہ دے نبی، میرے کول کھان نو تے رہن نو جگہ کو نہیں، مسافر ہاں، من جگہ چاہی دی۔ آپ نے فرمایا میرے علاج آ۔ سرکار اپنے نال لے گئے، سرکار نے بستر دیتا، جدو بستر تے بیٹھا سرکار نے ایک بکری دا دودھ دو کے نا چو کے اگے رکھیا، وہ بندہ بکری دا دودھ پی گیا۔ تے بعض لوکاں دی نا عادت ایسی ہوندی ہے کہ انہاں دے اگے جو شے آوے نا وہ کھا پی جاندے، تے او دی عادت اس قسم دی سی۔ وہ ایک بکری دا دودھ پیتا، دوجی دا پیش کیتا گیا، دوجی دا بھی پی گیا، تریجی دا لے کے تریجی دا بھی پی گیا۔ ان راتی جدو ستا نا تے اوندا پیٹ خراب ہو گیا، اس اپنے کپڑے بھی ترکا لے، بستر بھی ترکا دیتا۔ تے سویرے نا جلدی اٹھیا تے پریشانی دے عالم دے اندر ویکھ کے گند کہنے لگا اگر کوئی اٹھ گیا نا تے کسے ویکھ لیا تے بڑی شرمندگی ہونی، فٹافٹ نس گیا، نکل گیا۔ جب نکلیا نا آدھ راہ پہنچیا تو انہیں خیال آیا، لالچی بھی سی، کہ انگوٹھی میری اتنے پئی رہ گئی۔ پھر سوچیا کہ اجے سارے ستے ہونے، کوئی جاگیا نہیں ہونا، جا کے فٹافٹ انگوٹھی چاہ کے لے آنا۔ نسیا واپس انگوٹھی چاہن واسطے، دوروں اس ویکھیا کہ امام الانبیاء اتنے تشریف فرمان تے کوئی غلام صحابی کول نہیں، نہ بلال حبشی، نہ سلمان فارسی، نہ زید بن حارثہ، نہ ہور کوئی غلام صحابی سرکار کول موجود ہے، بلکہ امام الانبیاء اپنے ہتھاں نال اودی غلازت صاف کر رہے، حضور صفائی کر رہے ہیں۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے دوروں ویکھ کے رون لگ گیا، اور سرکار نہ اتو پھر جدو نظر پئی اس بندے اتنے، سرکار اتو انگوٹھی لے کے نہ نسے، سرکار اس بندے ال دوڑے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم اس وجہ دوڑے کہ انہوں نیڑے آئے تو شرمندگی نہ ہوئے۔ سرکار نے دوجی گل ہی نہیں کی، سرکار نے فرمایا یار تو اپنی انگوٹھی بھول گیا سے آئے تو لے جا۔ انگوٹھی دیتی نہ تو قدمہ ہی ڈگ گیا، یا رسول اللہ میں کلمہ پڑھاؤ، میں تہاڈا کلمہ پڑھنا چاہتا۔ اخلاق تے دیتے ہوں نا، کردار تے دیتا ہوں نا، کیویں دا رویہ اختیار کرنا،
کیویں دا ماحول دینا اپنی اولاداں نو ماحول او دیو جڑا رسول اللہ نے سانو عطا فرمایا. اور مسلمان دی شان ہے اشداء علی الکفار رحماء بینہم. کافراں واسطے سخت ہوندے نے تے اپنے واسطے نرم ہوندے. اسی اپنے واسطے سخت ہاں, کافراں واسطے اتنا نرم ہے کہ سال بندہ باہر رہے نا امریکہ یورپ سعودیہ یا کسی اور ملک وچ. سعودیہ وچ بھی عجیب نظام ہے, کفر دا ہی نظام چل رہا. نظام ویکھ کے اتھے فحاشی نہیں ویکھن گے, گند نہیں ویکھن گے, آ کے تعریفاں کرن گے یار اتھے سڑکاں بڑیاں سونیاں, اتھے عمارتاں بڑیاں سونیاں, اتھے قانون بڑا چنگا, اتھے پابندی ہوندی, اتھے انج ہوندا, اتھے انج ہوندا, اتھے عزت دا تحفظ کرانا والا کوئی نہیں. اتھے جناب قتل ہو جائے تے کیس پتہ نہیں لگتا کتنے ٹر گیا, قاتل کتنے نکل گیا. اے تے سانو اتنے بیٹھے ہیں جناب لگتا نا کہ اتھے بڑا قانون ہے. اتھے جناب قتل دی سزا بھی کوئی نہیں ہے, ایک قید دی حد مقرر ہے. وہ قید جدو پوری ہو جائے تو بندہ باہر نکل کے پھر قتل کر لے, انہوں کوئی ٹینشن نہیں. او دے لئے سزائے موت اتھے کوئی نہیں. سزائے موت ہے کہ صرف اتھے مسلمان واسطے. اگر مسلمان کہہ دیتے انہوں ذلیل کر کے مارن گے, ان جناب تڑپا کے مارن گے. لیکن مسلمان اتنا بے غیرت کہ وہ اپنے انہوں گانا کڈے گا, اپنے انہوں برا آکھے گا, فلانا انجے تے فلانا انجے تے فلانا انجے. لیکن کافران دیا تعریفہ چڑھ کے کرے گا. او جناب او تے انج نے, او تے انج نے, اونا تے مسلمانہ دا نظام اڈاپٹ کیتا. او مسلمانہ دا ایڈا ہی نظام اڈاپٹ کرنا ہوندہ تے حضور دا کلمہ پڑھ دے نا. سکھاں دیا ناتا سن کے, ہندوؤں دیا ناتا سن کے ساڑھے اندر ایمان تے نہیں آنا. ایمان تے ساڑھے اندر آنا پیر مید علی شاہ دی نات سن کے, ایمان تے ساڑھے اندر آنا آل حضرت دی نات سن کے. سکھاں دیا ایڈیاں انہاں شانہ بیان کرنی ہوندیاں, ایڈیاں انہاں نے گلاں کرنی ہوندیاں تے حضور دا کلمہ پڑھ دے. انہاں حضور نو بطور ایک راہبر دے نہیں پیش کیتا, انہاں ایک بطور لیڈر دے پیش کیتا ہے. دنیا دار دے لیڈر ہوندے سمجھا, انہاں بڑا کم کیتا. کم صدیق اکبر دا نظر نہیں آیا مسلمان نو, کم فاروق اعظم دا نظر نہیں آیا, کم حضور دے غلامہ دا نظر نہیں آیا, کم نظر آیا سن انگریز دا, کم نظر آیا سن سکھ دا. جس سپیڈ نہ اسی چل رہے ہیں نا, پنڈاں دے اندر اتنا ماحول اجے خراب نہیں ہویا. شہراں دا چکر لا کے بندہ پریشان ہو جانا. پنڈاں دی اگر حفاظت کرنی تھی اساں آپ کرنی, اور ادو ہو سکتی ہے جدو ساڈی لگن ساڈی محبت دین نال ہوگی. اور دین دی محبت دی پہلی سیڑھی حضور دے دین دے علماء دی محبت. کوئی اردو دا رائٹر سی تے اس لکھیا, اس آکھیا کہ جس قوم دے دلاں دے اندر مذہب دی نفرت پیدا کرنی ہوئے نا, انہاں دے دین دی نفرت پیدا کرنی ہوئے, انہاں دے دلاں دے اندر انہاں دے مذہبی رہنما دی مولوی دی نفرت پا دے. جدو مولوی نال نفرت کرن گے آپ تے دین نال نفرت کرن. اور حال ساڈا یہی ہویا, اساں مولویاں دے لطیفے بنائے, موڑا سا دین نال نفرت کیتی. اساں مولویاں دا مذاق اڑایا, موڑا سا دین تو باغی ہو گئے. اور دین والے پاسے آن دی پہلی سیڑھی مولوی دی محبت ہے. حضور نے فرمایا اولو عالمن او متعلمن او مستمعن او محبا. سرکار نے فرمایا عالم بنو, میں تمہیں حکم دینا عالم بنو. اگر عالم نہیں بن سکتے تو علماء دے طالب علم بنو, تھوڑا جا دین سیکھ لو. سرکار نے فرمایا اگر تھوڑا بھی نہیں سیکھ سکتے کم از کم علماء نو محبت نال سونی لیا کرو. فرمایا اگر زندگی علماء نو سنن دا بھی موقع نہ لبے, کم از کم علماء دا پیار دل ضرور رکھیا جائے. پیار دل چوں نہ کڈیا جائے. اساں مولوی صرف ختم تک رکھے, مولانا صاحب آج ختم پڑھانا یا ساڈا نکاح پڑھانا یا ساڈے جناب جنازے پڑھا کے مولانا صاحب نے اللہ دے حوالے ہو جائے. مولوی دنیا چان دا اتنا کم, مولوی دا دنیا چان دا کم تیری زندگی سوارنا. مولوی دا دنیا چ بنن دا مقصد تیرے اقتدار نو سوارنا, تیری حکومت نو سوارنا, تیری گلیاں نو سوارنا, تیرے گھر نو سوارنا, ہر شے نو سوارنا. مولوی دے ذمہ رب نے لایا. جب مولوی نہیں کرنا تو پھر اور کرنا کیسے؟ اصلاح دا کم مولوی نہیں کر سکتا تو اور کر کون سکتا؟ جنہاں نو آج شرابیاں نو, کبابیاں نو, زانیاں نو اپنے سراں تے اساں بٹھایا, انہاں کی ساڈے جناب آواز بہتر کرنے, جنہاں دے آج اسی ٹٹو بن کے بیٹھے ہوئے ہیں, جنہاں دے اسی تھلے لگ کے بیٹھے ہوئے, انہاں سانو کی بہتر کرنا, سانو کی صاف کرنا جڑے آپ گندے ہیں. وہ چھاج تے بولے پرون تے نہ بولے, جڑے آپ لکھاں جنہاں دے اندر سوراخ ہیں انہاں ساڈے سوراخ کی بند کرنے ہیں. اقبال نے کہا وہ پرانے چاک جن کو عقل سی سکتی نہیں, عشق سیتا انہیں بے سوز انوکار رفو. اقبال کہتا جڑے لکھاں سال پرانے زخم بھی لگے ہونا تے بڑیاں پرانیاں سٹاں لگیاں ہون. اقبال کہتا انہوں نے اگر سینا ہوئے نا تے بغیر ٹانکیاں تو بغیر رفو تو سینا ہوئے. کہتا حضور دی محبت ہے جڑی انہاں زخماں سی سکتی.
حضور دی محبت جب تک ساڈے کول نہیں آندی، حضور دا پیار ساڈے کول نہیں آندا، وہ زخم ساڈے بند نہیں ہو سکتے، وہ زخم ساڈے بھر نہیں سکتے۔ اسی جتنا بھی زور لا لئیے، جتنا بھی ٹل مار لئیے، قسم بخدا کچھ نہیں ہو سکتا جدو تک اساں دین نو عزت نہیں دینی۔ جڑا دین نو عزت دیندا رب اونوں عزت دیندا، لیکن جڑا دین نو ذلیل کردا رب اونوں ذلیل کردا۔ اساں قیمت ہی نہ سمجھی۔ امام علی مقام کربلا وچ کیوں گئے سن؟ امام علی مقام کربلا وچ اس واسطے گئے سن کہ صاحب اقتدار سیاست دی کرسی تے، اقتدار دی کرسی تے گندا بندہ بیٹھا، اس تو سوا اور کوئی مقصد ہے سی؟ کوئی مقصد نہیں سی اس تو سوا امام علی مقام دا کربلا جان دا، صرف اے مقصد سی کہ وہ گندے بندے نو کرسی تو اتاریا جائے۔ اج ساڈے سروں تے گندے بندے بیٹھے، اسی انہاں دے نعرے لا کے یزیدی کردار ادا کرنے یا حسینی کردار ادا کرنے؟ حسینی کردار کیا ہے نا کہ گندے بندے نو چاہ کے تھلے سٹیا جائے، حضور دے دین نو اتے لے آیا جائے، لیکن اساں گندے بندے نو سپورٹ کر کے گل ہوئی آ گئی، عجیب تیری سیاست، عجیب تیرا نظام، یزید سے بھی مراسم حسین کو بھی سنا، اور خون حسین کی قسم یہی ہے عرض کربلا، لاکھوں یزید ہے یہاں، کلمہ حق اٹھا کے دیکھ، ایک گل کرن دی دیر ہوندی ہے، اب بندے نو اندروں کھرک ہوندی، گل کیویں ہوگی؟ حضور علیہ السلام نے ذمے مولویاں دے لایا کام سوارنا، ذمے مولویاں دے لایا کام حالات نو بہتر کرنا، ذمے مولویاں دے لایا کام لوکاں نو سیدھے راہ تے لانا۔ اگر لوگ مولویاں دے پیچھے نہیں چلن گے، مولویاں دی گل نہیں سنن گے، مولویاں دی گل نہیں منن گے، اگر لوگ در بدر دیاں ٹھوکراں کھا کے تے کفر دی جھولی وچ جا کے ڈگن گے۔ رب نے مولوی دے ذمہ دین لایا نا، اور کوئی چوکیدار ہے، اور کوئی ٹھیکیدار ہے دین دا؟ جنہاں نو اقوام متحدہ وچ بیٹھ کے قرآن سیدھا پڑھنا نہ آیا، اقوام متحدہ جا کے اتھے ایاک نعبد و ایاک نستعین، تے جدوں ساڈی ترجمانی دی گل آئی پوری دنیا دے اگے، اوتھے قرآن دی آیت سیدھی نہ پڑھن آئی، کی ترجمانی کیتی اس جا کے؟ بھئی اسی ایسے مسلمان ہیں جنہاں نو اپنی کتاب بھی سیدھی نہ پڑھنی آندی، کی ترجمانی اس کیتی جا کے؟ سانو شراب چنگی لگدی لیکن قرآن چنگا نہیں لگدا، بچیاں نچانیاں چنگیاں لگدیاں لیکن قرآن پڑھنا نہیں آندا، سن روڈ بند کر کے گند پانا ہوندا ہے لیکن قرآن پڑھنا نہیں آندا، سن لکھاں قوم دے پیسے لٹ کے، ارباں لٹ کے جناب وڈیاں وڈیاں لوہے دیاں ملاں بنا کے بیٹھے ہوئے، قوم دا مال کھا کے بیٹھے ہوئے، کہندے نے قوم دے خزانے خالی ہیں، ملک دے خزانے خالی ہیں، اسی قرضہ نہیں لا سکتے، اور دو چار ملاں ویچ کے قرضہ لا دندے۔ جنہ اپنے ڈھڈ بھرے نا وہ مسلمان دا کدی خیال نہیں کر سکتے، جنہ اپنے ڈھڈ دا خیال کیتا نا انہاں دا ڈھڈ یا قبر دی مٹی بھر سکتی یا جہنم دی آگ ہی بھر سکتی۔ اور حضور علیہ السلام نے فرمایا کہ میں قیامت دے دیہاڑے میں معراج دی رات جہنم دے اندر ویکھیا کہ کچھ ایسے لوگ سن جنہاں دیاں زباناں آگ دیاں کینچیاں نال کٹیاں جا رہی سن۔ میں جبریل کو پوچھا جبریل کون؟ جبریل نے آکھیا یا رسول اللہ اے او بندے جڑے اپنے حاکم دے ظلم تے بھی دی تعریف کردے سن، او دی چاپلوسیاں کردے سن، او بڑا چنگا کام کیتا، قوم دے بچے مر گئے تے کی ہویا؟ میٹرو تے چل گئی نا، ماما اپنی اولاداں ٹوک کے نہر چھڑ دتیاں، کی ہویا؟ ساڈے حاکم دے جناب کتے تے ملائی کھا رہے ہیں، کی ہویا جناب؟ قوم لٹ گئی، قوم غربت نال مر گئی، غربت دا شکار ہو گئی، تے کی ہویا؟ نویاں نویاں جناب گڈیاں تے آ گئیاں پاکستان دے اندر، امپورٹ ہو گئیاں، امیر ہو رہا تے غریب تر ہو رہا، غریب ڈگدا جا رہا، غریب نو کے سہارا دینا۔ اور اے دین جڑا نا، اے دین اس نو شروع تو غریباں سہارا دیتا، اگر اساں وڈے چودھری ہو کے یا وڈے فنے خواہ ہو کے غریب نو سہارا نہ دے سکتے تو پھر ساڈے دین دا کوئی فائدہ نہیں۔ حضور علیہ السلام دے جدو غلام بیٹھے سن نا، حضرت سلمان فارسی بھی تے بلال حبشی بھی تے سارے غلام صحابہ بھی بیٹھے سن، غریب بھی بیٹھے سن، تے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کو ابو جہل تے ابو عتبہ شیبہ انہاں دے پیغام آئے کہ اسی تواڈے کول بہن نو تیار ہاں، تواڈا کلمہ پڑھن نو تیار ہاں، لیکن ایک شرط ہے ساڈی کہ ساڈی چودھریاں دی مجلس وکھری لگے تے جڑے غریب نے انہاں نو وکھریاں پایا جائے۔ قرآن نازل ہو گیا، رب نے قرآن دی آیت نازل کی تھی، وَلَا تَطْرُدِ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ۔ محبوب ہے کلمہ پڑھن یا نہ پڑھن وڈے چودھری، اے غریب جڑے تہاڈی بارگاہ وچ بیٹھے نا، انہاں نو اپنی بارگاہ وچ اٹھانا نہیں۔ جنہ سپورٹ جنہ تعاون غریباں دین نال کیتا نا، اتنا انہاں چودھریاں نہیں کیتا۔ چودھریاں دشمنی کیتی دین دی۔ اصل جناب اج بھی جڑے دشمنی کر رہے ہیں، جڑے چودھری دین نال مخلص ہیں، انہاں دی گل نہیں، جڑے امیراں دا مال عثمان غنی ورگا انہاں دی گل نہیں، جنہاں دا مال دین واسطے، جنہاں دی جان دین واسطے، جڑے دین نال بغاوت کرن، جڑے دین نال غداری کرن،
کل قبر یا حشر انہاں دی چودراہٹ انہاں نہیں چھڑوا سکے گی. قبر اگر کوئی شاید چھڑوا سکتی حضور دی غلامی ہے. حشر اگر چھٹکارا لب سکتا ہے تو حضور دی غلامی نہ لب سکتا. جو ذمے ساڈے سن وہ سا چھڑ دیتے. تسی اج بھی کیتی جاندے ہو تے لہو بھی پیتی جاندے ہو. کھو کے مال یتیماں دا بھیج مسیتی جاندے ہو. تسی پھٹ دلاں دے سیندے نہیں ٹوپیاں سیتی جاندے ہو. نفس تے چھری پھیر دے نہیں دمبے کیتی جاندے ہو. وہ فرض بھلائی بیٹھے ہو نفلاں نیتی جاندے ہو. دسو تے سی بلے شاہ نو کی کچھ کیتی جاندے ہو. جو ساڈے ذمے سی اساں نہیں کیتا. جو ساڈے اوتے فرض کیتا سی رب نے اساں وہ کام نہیں کیتا. اساں سجے کھبے منہ مارے. ایتھوں بھی تھوڑا لے لینا چاہیے. اے بھی تھوڑا کر لینا چاہیے. تھوڑا جہ بھی کر لینا چاہیے. دنیا داری نظر آئی لیکن دین نظر نہ آئے. بعض لوگ کہتے ہیں وہ دین نال تھوڑی دنیا بھی ہونی چاہیے. کاش تینوں کدی یہ بھی خیال آندا کہ دنیا نال تھوڑا جہا دین بھی ہونا چاہیے. مولوی نو کہندے مولوی درس انتظامی پڑھ کے 8 سال جناب سونا تگڑا عالم بن کے نکلے نا. انہوں کہندے مولانا صاحب کوئی سکول دا بھی پڑھے ہو. اتنی بے حیائی اتنی بے غیرتی. مولانا صاحب کوئی سکول دا بھی پڑھے ہو. کیوں جی کیوں پڑھی ہے؟ وہ جی دین نال تھوڑی جی دنیا بھی ہونی چاہیے. تینوں خیال نہیں آیا کہ اپنے پتر نو پی ایچ ڈی کرا لئی ایم فل کرا لیا بڑیاں بڑیاں ڈگریاں لے دیتیاں. تینوں خیال نہیں آیا کہ دنیا نال تھوڑا دین بھی ہونا چاہیے. چلو اور کچھ نہیں یہ قرآن ہی سیدھا کرا دیں. دین نال تیسا کیتی کھلی بغاوت. دین نال تیسا کیتی کھلی دشمنی. نہ دین واسطے ساڈے کول ٹائم, نہ دین واسطے ساڈے کول پیسہ, نہ دین واسطے ساڈی اولاد, نہ دین واسطے ساڈی جان, نہ دین واسطے ساڈے ماں پیو, نہ دین واسطے ساڈی جناب نسلاں, نہ دین واسطے ساڈا خاندان. پھر اسی کادے مسلمان؟ دل تے ہاتھ رکھ سچ سچ دس اے مسلمان دا مطلب کیا؟ جے عشق نبی نہیں سینے وچ وطراز ایمان دا مطلب کیا؟ پت ہندوستانی ٹھیک آسے اتنے نقصان دا مطلب کیا؟ جتھے پاک نبی دی عزت نہیں اس پاکستان دا مطلب کیا؟ جس ملک وچ دین ہی نہیں حضور دا پھر اس پاکستان دا نام کا دا کلمے دے نا تے بننے والا ملک آ جو سن دین نظر نہیں آتا. دین صرف اتنا کو دین نگر دد پختہ بے آداب عشق دین بغیرت صحبت ارباب عشق. اقبال کہتا ہے دین خشک بندے کو نہ لئی دین جدو لئی رسول اللہ دے عاشق کو لئی. سن ایسا دین دیتا کہ اسی جناب کلاں تک محبوس ہو جائیں, اسی 10ویں تک قید ہو جائیں, 40ویں تک قید ہو جائیں, اسی مسیح تک قید ہو جائیں. دین مسیحہ وچ رہن والا نہیں. دین صرف مدرسے وچ رہن والا نہیں. دین صرف کلاں تے 40ویں تے 10ویں واسطے نہیں ہے. دین پوری دنیا تے غالب ہونے واسطے آیا. الاسلام یعلو, حضور نے فرمایا دین غالب ہونے واسطے آیا. دین کسے تے تھلے لگن واسطے نہیں آیا. کسے دی چودراہٹ دین تے نہیں چل سکتی. اگر کوئی بڑا چودھری اپنے آپ کو سمجھدا نا تو وہ چودھری تھلے اس کو چودھری بنایا وہ تھوڑی جی چند ٹکیاں دی زمین نے. اگر کوئی اپنے آپ کو بڑا چودھری سمجھدا انہوں چودھری بنایا وہ تھوڑے جے مال نے, وہ دی نکی ساری گڈی نے, انہوں چودھری بنایا وہ پیو دے نا نے. جڑا حضور دے دین دا عالم ہے انہوں چودھری بنایا رب دے قرآن نے. جڑا حضور دے دین دا عالم ہے انہوں چودھری بنایا رسول اللہ دے فرمان نے. دس کیڑا چودھری بڑا؟ کوئی مولوی نو گل کر سکتا مولانا صاحب یہ گل کرنی تے نہیں کرنی؟ مولوی چاہے تیرا نکاح نہ پڑھا تو کی کرے گا؟ مولوی چاہے تیرا جنازہ نہ پڑھائے تو کی کرے گا؟ کچھ بھی نہ کر سکتا. سنتے جنازہ پڑھنا آپ تے نہیں پڑھنا آتا, وہ بھی مردے نو پھر دبی آواں گے. اصل سمجھے مولوی دی ڈیوٹی صرف ہے کہ جنازے پڑھائے ساڑھے تھلے لگا رہے, نکاح پڑھائے ساڑھے تھلے لگا رہے, نمازہ پڑھائے ساڑھے تھلے لگا رہے. جب تک امام نہیں نہ بڑھانا, امامت صغرا تو چاہ کے امامت کبرا تے نہیں باڑا, ادو تک اساں ذلیل ہوندے ہاں. اور ذلت دا دامن اگر اسی چھڑنا چاہتے ہیں تو پھر حضور دے دین نو اتے لے آنا پے گا. حضور دے دین نو طاقت دینی پے گی. اور طاقت دینے دا ایکو طریقہ کہ دین اگر مسیت وچ ہوے تے تاں وی دین دا ساتھ دیو, دین اگر مدرسے وچ ہوے تاں وی دین دا ساتھ دیو, دین اگر گھر وچ ہوے تاں وی دین دا ساتھ دیو, دین اگر دکان وچ ہوے تاں وی دین دا ساتھ دیو, دین اگر اقتدار وچ ہوے تاں وی دین دا ہی ساتھ دیو. اعلیٰ حضرت دا کلام ہے نا, زمین و زمان تمہارے لیے, مکین و مکان تمہارے لیے, چنین و چنا تمہارے لیے, بنے دو جہاں تمہارے لیے. اس وچ اعلیٰ حضرت فرمانے نے اسادت کل, امامت کل, سیادت کل, عمارت کل, حکومت کل, ولایت کل, خدا کے یہاں تمہارے لیے. اعلیٰ حضرت کہنے نے امامت میں رسول اللہ واسطے تے حکومت میں رسول اللہ واسطے. 10 میں پیچھے رہ کیڑی گل گئی. اصل سمجھنے مولوی جناب ملا دی دوڑ مسیح تک, جنہیں حقیر سمجھ کر بجھا دیا تم نے, یہی چراغ جلیں گے تو روشنی ہوگی.
جنہوں اساں بند کر دیتا نا، جڑے دیوے اساں بجھائے وہ دیوے جد تک اساں مڑ بالنے نہیں نا، ادو تک اساں اندھیرے تاریکیاں پیا رہنا اور تاریکی ڈبدے جانا، اور تاریکی جو اگر نکلنا چاہتے ہیں نا تو پھر حضور دا دین اختیار کرنا پڑتا۔ رب نے قرآن وچ فرمایا، رب نے قرآن وچ فرمایا کہ اساں تواڈے منہ بولے پتر تواڈے فرزند نہیں بنائے، وما جعل ادعیاکم ابناءکم ذالکم قولکم بافواہکم، فرمایا لے پالک پتر بھی ہوندے نا، نہ کہ پال نہیں دین۔ رب نے فرمایا ایسا انہوں نے تہاڈا فرزند نہیں بنایا، تہاڈا حقیقی پتر نہیں بنایا، انہوں نے اپنے نام نہ دیو یا جناب ہن میرا پتر ہو گیا میں دا پیو ہاں۔ فرمایا ادعوہم لآبائہم، انہوں نے انہوں دے اصل پیو دے نام تو پکارو۔ رب منہ بولے پتر نو، لے پالک پتر نو فرزند نہیں بنن دیندا، تے لے پالک نظام دین بنن دے گا؟ جڑا لے کے اسا جناب اپنے کول پالیا نظام اور آج پروان چڑھ گیا تے ساڑیاں جڑاں کٹ رہے۔ اس واسطے ساڑی عزت، ساڑا وقار، ساڑا سب کچھ حضور دے دین ہے، حضور دے دین تو باہر ساڑا کچھ بھی نہیں۔ حضرت احسان نے فرمایا فَإِنَّ أَبِي وَوَالِدَتِي وَإِرْضِي لِإِرْضِ مُحَمَّدٍ مِّنْكُمْ بِقَاءُ، یا رسول اللہ میرا ماں، میری ماں، میرا پیو، میری اولاد، میری عزت، سب کچھ تہاڈی عزت واسطے قربان۔ جب تک سب کچھ ساڈا قربان حضور واسطے نہیں نہ ہوندا۔ حضرت مصعب بن عمیر سن کلمہ نہیں سی پڑھیا، بڑے عمدہ لباس پانے، بڑی عیش و عشرت دی زندگی گزارنی، آپ خوشبو ایسی لاندے سن کہ آپ اگر گلی چو گزردے سن نہ گھر بیٹھیاں زنانیاں پتہ لگ جاندہ سی کہ آج مصعب بن عمیر گلی چو گزرے۔ آپ نے جدو حضور دا کلمہ پڑھیا نا تے خاندان والے جائیداد بھی کھس لے، خاندان والے جناب کڈ بھی دیتا، بدر کر دیتا، آپ نے جناب دھکے مارے، آپ نے بالکل بے لباس کر دیتا۔ ایک دن سرکار نے دیکھا کہ مسجد نبوی شریف دے سین دے اندر آپ ایک چادر اوڑی، سردیاں دا موسم، ایک تہ بند بنے باریک جی چادر آپ اوڑھ کے نا سکی روٹی دا ٹکڑا ہاتھ وہ پھڑ کے بیٹھے ہوئے کھا رہے۔ سرکار نے فرمایا مصعب بن عمیر، سرکار رو پہ، سرکار نے فرمایا مصعب بڑی عیش دی زندگی گزاردا سے، بڑی سہولت دی زندگی گزاردا سے، آج اس حال چاہ گیا مطمئن تے ہے نا۔ حضرت مصعب بن عمیر رون لگ پہ، عرض کیتا یا رسول اللہ قسم بخدا میں اتنا سکون ہے اس عیش و عشرت دی زندگی ہے نہیں سا جتنا سکون ہے تہاڈی غلامی نے لے۔ یا رسول اللہ سکون تے ساڈا تہاڈی غلامی ہے، تہاڈی خدمت ہے۔ اگر بندے اتنے غریبی بھی آ جائے نا، اگر بندے اتنے تنگ دستی بھی آ جائے، ساڈا اگر مہانہ 30,000 آندا ہوگا نا 28,000 آن لگ پہ، اسی پیراں کول جانے، پیر صاحب غربت آ گئی، کوئی حل دسو یار، تیرا تے 2,000 گیا نا، جنہ دیاں نسلیں ختم ہو گئی، جنہ دیاں جائیداداں ختم ہو گئی، انہوں نے ٹینشن نہیں ہوئی، تین 2,000 پیچھے ٹینشن ہو گئی۔ یہ وجہ کی ہے؟ یہ وجہ ہے کہ انہوں نے سینے چ حضور دی محبت سی، جدے سینے چ حضور دی محبت ہوگی نا، وہ اولاد بھی کٹ جائے، مال بھی رڑ جائے، وہ جائیداداں بھی ڈب جان، انہوں ٹینشن نہیں ہو سکتی۔ ٹینشن بے یقینی دا نہ ہے، بے یقینی اس بندے نے ہوندی ہے جدے دل چ محبت نہ ہو۔ ٹینشن اگر ختم کرنی، پریشانی ختم کرنی، اگر احوال نو بہتر کرنا، اگر اپنی نسلوں نو بچانا، تو پھر سانو حضور دی محبت چاہیے، پھر سانو حضور دا پیار چاہیے، حضور دے صحابہ آل بیت دا انہاں نال وفا چاہیے۔ اللہ رب العزت سانو حضور علیہ الصلوۃ والسلام دی وفا نصیب فرمائے اور حضور دے دین تے عمل پیرا ہونے دی توفیق عطا فرمائے، حضور دے دین دا ساتھ دینے دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔